ماواں دے پیٹاں دے اندر اے میری صفت نے یخلقکم اپنی پرکار نال تواڈے نک منہ سدھے کرے نا یخلقکم فی بطون امہاتکم فی ظلمات ثلاث یخلقکم میں آپ بنائینا نقشے تواڈے میں خاکا چھکینا اپنی پرکار نال نک اتھے لگنا چاہیے کان اتھے لگنے چاہیے سواکا یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک عدلک سواک فٹنگ بھی میں آپ کریندا سواک وت اپنی رحمت دے شیشے نال اس اپنی رحمت دے کاربین نال تواڈے ہر سارے بازو مشین تے چاڑ کے اپنی کن فیکون علی تے تواڈیاں لائناں سیدھیاں کرینا کمپیوٹر اپنی قدرت دلا کے سواکا سارا معاملہ برابر کرینا تاکہ تواڈے ویل ٹیڑے نہ ونجن تواڈی گڈی دا فریم غلط نہ ونجے تواڈی ٹور دے اندر فرق نہ ونجے ما غرکا او بے منیا دیا پردیاں دے وچ تے میں تیرے خاکے پیا بنائینا ہور کیڑا نبی تے ولی پردے چوں تینوں ویکھ سکدا ہے یعلم ما فی الارحام او رحمال پردیاں وچوں جانن والا ہی میں سنن والا ہی میں ویکھن والا ہی میں دیون والا ہی میں او کیونکہ میرا کم ہی پردیاں دے وچ رہ ونجنا پردیاں تو اتوں تو رہ ونجنا تے میرا کم ہی لا تدرکو الابصار وهو يدرك الابصار وهو اللطيف الخبير لا تدرکہ الابصار ساری کائنات دی اکھی رل ونجن نبیاں دیاں اکھی ولیاں دیاں اکھی نوریاں دا اکھی تے ناریاں دیاں اکھی حیواناں دیاں اکھی تے انساناں دیاں اکھی سارے 14 طبق دیاں اکھی رل ونجن لا تدرکہ الابصار ساری کائنات دی اکھی رل ونجن اللہ نو کوئی ویکھ سکدا نہیں وہ یدرک الابصار 14 طبقہ دیاں کائنات دیاں دھرتیاں ونجن پردے آ ونجن ظلمتا آ ونجن مرگا آ ونجن برزخ آ ونجن اوٹا آ ونجن پہاڑاں دیاں زمین دیاں تہرائیاں دیاں گہرائیاں دا اندھیراں دیاں گرمیاں دیاں سردیاں دیاں ادراں دیاں شجراں دیاں فقراں دیاں قبراں دیاں ظلمت دیاں زمین دیاں ابین دیاں متین دیاں سارے پردے آ ونجن او دی اکھ کولوں کوئی بچ سکدا نہیں لا تدرکہ الابصار وهو يدرك الابصار وهو اللطيف الخبير اس واسطے لطیف بھی میں ہاں باریک ویکھن والا ہی میں ہاں تے باریک بینیاں تے اپنی قدرت دیاں دور بیناں نال خبیر بھی میں ہاں باویں تاتا سرا وچ لگے ونجو باویں آسماناں تو اُتے لگے جاؤ باویں 7 پردیاں وچ لگے جاؤ باویں 70,000 پردے وچ لگے پردیاں وچوں ویکھنا تے سننا تے جاننا دیونا تے گھننا کیندا کم ہے او تو تاں نہ موئے کے جیندے اللہ فرماندا ہے جیندے بھی نہیں دیکھ سکدے مویا بھی نہیں دیکھ سکدے کیوں ما تسقط من ورقۃ الا یعلمها
جڑا جتھے کوئی درخت کھلوتا ہے اس درخت دا پتا میری انتظار کھلا کریندا ہے، سکا ہے تاں وی انتظار وچ، سننا ہے تاں وی انتظار وچ، طوفان آوے تاں وی انتظار وچ، جولے جکھر تاں وی انتظار وچ، اندھیرا تاں وی انتظار وچ، چانونے تاں وی انتظار وچ، بر وچ تاں وی انتظار وچ، باہر وچ تاں وی انتظار۔ ما تسقط من ورقۃ، جے توڑی میں اجازت نہ دیواں او توڑی پتا سکا زمین تے آندا کوئی نہیں، الا یعلمها ولا حبۃ فی ظلمات الارض ولا رطب ولا یابس الا فی کتاب مبین۔ او حیا کر بے حیاوا، تو تا مویا دی گل کرنا ہے، تو تا صرف نبیاں دی گل کرنا ہے۔ اللہ دے قرب وچ وی جڑے راندے آئے نے انہاں تو پوچھ دی طاقت ہوئی تا نبیاں کولوں، ولیاں کولوں، چھوٹے بڑے کولوں، اپنے بیگانے کولوں۔ اللہ کریم فرماندا لا الہ الا اللہ، لا عالم الغیب الا اللہ، لا فاتح الا اللہ، لا حاضر الا اللہ، لا ناظر الا اللہ، لا فاتح الا اللہ، لا طاہر الا اللہ، لا قاہر الا اللہ، لا کبیر الا اللہ، لا مجیر الا اللہ، لا عظیم الا اللہ، لا کبیر الا اللہ، لا تعالی الا اللہ، لا جدل الا اللہ، لا دلیل لنا الا اللہ، لا امیل لنا الا اللہ، لا کافی الا اللہ، لا شافی الا اللہ، لا معافی الا اللہ، لا ناصر الا اللہ، لا نافع الا اللہ، لا دلبر الا اللہ، لا منموہن الا اللہ، لا رفیق الا اللہ، لا راحم الا اللہ، لا کریم الا اللہ، لا قدیر الا اللہ۔ کیڑی کیڑی صفت تو غیر اللہ وچ منے سے پہلی صفت ہے یا پردیاں دیاں اوٹاں وچوں نہ کوئی جیندا سندا ای نہ کوئی مویا سندا ای، پردیاں دیاں اوٹاں وچوں ظلمتاں دے انیریاں وچوں پانی دا انیرا وی آ ونجے، پانی دے انیرے وچوں جیندا پیغمبر وی نہیں دیکھ سکدا، تو مویا دی گل کرنا او بوجا جہان دا۔ حضرت نوح علیہ السلام اپنے پتر نو کھلے چھڈیندے یا بنیا ارکب معنا، او میرا بچڑا آون میرے کٹھے بیڑی تے چڑھون۔ اگوں جواب دیندا ساوی الا جبل یاسمنی من الماء، ابا تو ایک تو اگا کہے نو نہیں منیندا، میں پنج تو تلے کہے نو نہیں منیندا، میں پنجا تو تلے لاندا نہیں، تو ایک تو تے آندا نہیں، اس واسطے ساوی الا جبل یاسمنی من الماء، میں پہاڑ دی چوٹی تے چڑھ وئی سا، انہاں پنجاں دی برکت دے نال میں اتے چڑھ وئی سا۔ اگوں پیو پیادا ہے لا آسم اليوم من امر اللہ الا من رحم، لا آسم اليوم من امر اللہ الا من رحم۔ او بچڑو اے خیال دل چو کٹ چھوڑ، اج نہ کوئی نبی نیڑے آونا ہے، نہ میں نیڑے آونا ہے، نہ زید آونا ہے، نہ بکر نیڑے آونا ہے، نہ نوری نیڑے آونا ہے، نہ ناری نیڑے آونا ہے، نہ حضور
حضوری نیڑے جاونا نہ حصولی نیڑے آونا نہ فطوری نیڑے آونا نہ دوری نیڑے آونا نہ تدینہ آونا نہ عزم نیڑے آونا نہ بالغ نیڑے آونا نہ گورے نیڑے آونا نہ کالے نیڑے آونا نہ فرشتے نیڑے آونا نہ جن نیڑے آونا اج کوئی اللہ پاک دی پکڑ کولوں چھٹا کھلائی تیر اللہ دی کمان وچوں پچھا نہیں ہو سکدا رگڑیا ویسے الا من رحم ہاں اوہی بچ سکدا جیندے اُتے